اگر تسی ناراض نہ ہو تو تھوڑا تھوڑا پریشان الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اج دا پروگرام تبلیغی اصلاحی
جس کے اندر تساں احباب بڑی محبت دے نال تشریف لے کے آئے ہو، اللہ کو دعا ہے کہ اللہ اس پروگرام کا انعقاد کرنے والے، سننے سنانے والے سب تے اپنی رحمتوں کا نزول فرمائے۔ شان رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ وحدہ لا شریک دا ہر پیغمبر اپنی امت واسطے رحمت بن کے تشریف لے کے آیا۔ چونکہ ہر پیغمبر دی نبوت و رسالت اور ہر پیغمبر دا علاقہ محدود سی، تو جتوں تک انہاں دی نبوت سی اتوں تک ہی وہ رحمت بھی سن۔ ساڑھے پیغمبر عالمین دے نبی بن کے آئے تو اللہ جلال نے رحمت بھی عالمین دی ہی بنائی۔ جتوں تک پیغمبر دی نبوت و رسالت ہے اتوں تک پیغمبر دی رحمت ہے۔ اور دوسری بات کہ جتھے رحمت ہوئے اتھے اللہ جلال دا عذاب نہیں ہوگا۔ رحمت اور عذاب ایک جگہ تے اکٹھے نہیں ہو سکتے۔ اسے واسطے اللہ جلال نے جدوں بھی کسی نبی دی امت نو عذاب دے اندر مبتلا کیتا ہے تو اس پیغمبر نو اس علاقے وچوں الگ کر۔ حضرت لوط علیہ السلام دی قوم کے اوپر جدوں عذاب آیا تو فرشتیاں نے اللہ نے پیغمبر لوط علیہ السلام کو بات کہی کہ اللہ جلال کا فیصلہ ہے کہ اس قوم کو عذاب کے اندر مبتلا کیتا جائے، اس واسطے تسی یہ بستی چھڑ کے الگ ہو جائے۔ نبی الگ ہویا تے عذاب آیا۔ جتھے رحمت ہوئے اتھے عذاب نہیں، اور نبی اپنی قوم واسطے رحمت، یہ دو باتاں بنیادی طور دے ذہن کے اندر رکھنا۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساری کائنات دے نبی، ساری کائنات واسطے رحمت، اور تیسری بات کہ آپ دی ذات بھی باعث رحمت اور آپ دی بات بھی باعث رحمت۔ نبی بلحاظ بات دے بھی باعث رحمت، بلحاظ بات اور کردار اور سیرت دے بھی باعث رحمت۔ اور ایک پیغمبر دی رحمت سی کہ اللہ جلال نے پیغمبر دی محنت دے نال پوری کائنات دے اندر ایک عظیم انقلاب پیدا فرمایا کہ آپ جدوں اس دنیا تے آئے آپ نے لوگوں کس طرح رحمت دے رستے تے چلایا، اور آپ دی آمد تو پہلے دے حالات کی سن ادا ذکر اللہ جلال دا قرآن کر رہے ہیں۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو
پڑھو سارے اللہ ذوالجلال فرماندے نے اسی مومنہ دے اوپر احسان کیتا کہ مومنہ نو اپنا محبوب پیغمبر عطا کر دیتا۔ کوئی گجرات دے اندر رہنے والے میرے پیارے مسلمان بھائی، کوئی بھی بندہ اپنی محبوب چیز کسے نو نہیں دیتا، لیکن اللہ ذوالجلال نو مومنہ دے اوپر اتنی محبت، مومنہ دے نال اتنا گہرا تعلق کہ اللہ ذوالجلال نے اپنا محبوب پیغمبر بھی مومنہ نو عطا کر دیتا ہے۔ اس پیغمبر نے دنیا دے اوپر آ کر اللہ ذوالجلال دے قرآن دے ذریعے لوگاں دے قلوب و اذہان نو پاک کیتا ہے۔ یتلو علیہم آیاتہ ویزکیہم، اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے قرآن سنا سنا کے لوگاں نو کفر اور شرک تو پاک کیتا ہے، بدعات رسم و رواج خرافات تو پاک کیتا ہے، حکمت اور دانائی دے نال۔ اور اللہ فرماندے نے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، میرے پیغمبر دی آمد تو پہلے لوگ جہالت دے اندر مبتلا سن، ذلت دے اندر مبتلا سن، اندھیر نگری دے اندر مبتلا سن۔ کائنات دے امام اس دنیا دے اوپر آئے، آپ نے آگے رب دی منادی سنا دیتی، حقانیت دی آواز لگا دیتی، توحید دے جھنڈے گڑ دیتے، باطل دے پرچم اکھاڑ دیتے۔ پاک پیغمبر علیہ السلام دی آمد دے نال شیطان نو منہ چھپانا پیا، ضلالت نو منہ دکھانی پئی، بد اخلاقی دا نام نہ رہیا، گناہاں دا کم نہ رہیا، بت خانے اجڑ گئے، فحاشی دے اڈے ویران ہو گئے، کوئی شراب خانے برباد ہو گئے۔ نبی پاک علیہ السلام اس دنیا دے آئے، عورت نو عزت اور وقار مل گیا، انسانیت نو عروج مل گیا، جہالت ختم ہو گئی۔ اللہ اکبر کبیرہ، علم دے نور دے نال پوری دنیا روشن ہو گئی۔ کائنات دے امام اس دنیا دے آئے، اللہ اکبر کبیرہ، چشم کائنات نے دیکھیا نبی رحمت للعالمین دا انقلاب اپنی نگاہاں دے نال کہ آئے تے ابو بکر، نکلے تے صدیق اکبر، آئے تے عمر ابن خطاب، نکلے تے فاروق اعظم، آئے تے عثمان ابن عفان، نکلے تے ذی النورین، اور آئے تے علی ابن ابی طالب، نکلے تے حیدر مرتضی، ارے آئے تے خالد ابن ولید، نکلے تے سیف من سیوف اللہ، آئے تے ابن عمر، نکلے تے محدث اعظم، آئے تے ابن عباس، نکلے تے مفسر قرآن، آئے تے ابن مسعود، نکلے تے فقیہ اعظم، ارے آئے تے ابو ہریرہ، نکلے تے سید المحدثین، آئے تے حنظلہ، نکلے تے غسیل الملائکہ، آئے تے حمزہ، نکلے تے سید الشہداء، آئے تے ابو عبیدہ ابن الجراح، نکلے تے امیر امت، آئے تے امیر معاویہ، نکلے تے کاتب وحی۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام دی رحمت پوری دنیا دے اوپر اس طرح چھا گئی کہ دنیا نے دیکھیا کہ آئے تے صحابی، نکلے تے صحابی، آئے تے خائن، نکلے تے امین، آئے تے چرواہے، نکلے تے حکمران، ارے آیا حبشے دا کالا بلال، نکلیا تے دنیا دا امام۔ یہ میرے پیغمبر دی رحمت، نبی پاک علیہ السلام، اللہ اکبر، دنیا دے اندر زندگی گزارنے والوں کس طرح اس کائنات دے اوپر رحمت بن کے آئے۔ ذرا بات دے اوپر توجہ کرنا، مختصر وقت دے اندر اپنی بات نو مکمل کرنا چاہ رہا۔ کائنات دے امام اللہ اکبر ایک دن حرم دے اندر نماز ادا کر رہے ہیں، پاک پیغمبر علیہ السلام اللہ ذوالجلال دے قرآن دی تلاوت فرما رہے ہیں۔ حضرات تو کیسا منظر ہوئے گا جدو صاحب قرآن اپنی مٹھاس بھری آواز دے نال اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوتاں کر دے ہوں گے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام قیام دی حالت دے اندر، کدی آپ رکوع دی حالت دے اندر، کدی آپ سجدے دی حالت دے اندر، مشرکین مکہ دی ایک جماعت الگ کھڑی ہے، اللہ دے پاک
پیغمبر علیہ السلام نو عبادت کردے ہوئے دیکھ کے لوگ برداشت نہیں کر سکے. اللہ اکبر. تکبر دی وجہ تو فخر دی وجہ تو کہنے لگے یہ کیڑا بندہ ہے کہ مکے دے فلاں محلے دے اندر فلاں کافر دے اونٹ مر گیا ہے وہ دی غلاظت دے نال بھری ہوئی اوجری لے کے آؤ ایڈے اوپر لے آ کے رکھ دو آگے اسی دی توہین کریے دی تنقیص کریے ایدہ مذاق اڑائیے. اللہ اکبر. حضرات ذرا توجہ کرنا انہاں ظالمان دے وچوں ایک ظالم عقبہ بن ابی معیط اپنے ساتھی نوں نال لے کے گیا. انہیں اس مرے ہوئے اونٹ دی جناب اوجری نوں کڈیا اور انہوں گلیاں دے اندر گھسیٹدا ہوا لے کے آ رہا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ اکبر کبیرہ آپ سجدے دی حالت دے اندر گئے نے. ایک غلاظت دے نال بھری ہوئی اوجری آپ دی پشت مبارک دے اوتے رکھ دتی گئی ہے. حضرات تو نہیں جاندا جس پیغمبر دا تو کلمہ پڑھیا ہے اس پیغمبر نو اللہ دے دین دی خاطر کتنا ستایا گیا ہے. نبی پاک علیہ السلام نو کتنی تکلیفاں پہنچائیاں گئیاں. اللہ اکبر. حضرات نبی پاک علیہ السلام نے خود ارشاد فرمایا آقا فرماتے ہیں لوگوں اللہ نے ہر پیغمبر نو ستایا گیا ہے لیکن جتنا مینوں تنگ کیتا گیا ہے اتنا کسی اللہ دے پیغمبر نو بھی تنگ نہیں کیتا گیا. اللہ اکبر کبیرہ. اور یہ رستہ جڑا یہ تے ہے ہی کنڈیاں والا رستہ ہے. یہ رستہ ہے ہی بڑا پرخطر رستہ ہے. اس رستے دے اندر مارا بھی کھانیاں پیندیاں نے لوگاں دیاں باتاں بھی سننیاں پیندیاں نے بھائی کاٹ بھی برداشت کرنے پیندے نے. اللہ اکبر کبیرہ. اللہ ذوالجلال دا قرآن اس بات کا اعلان کر رہا ہے فرمایا احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون. کیا لوگوں نے اس بات کا تصور کر لیا ہے کہ وہ کہیں گے اسی ایمان لے آئے اور وہ کامیاب ہو جان گے اسی انہاں نو آزماواں گے نہیں. اللہ فرماتے ہیں آزمائش دی پھٹی دے وچوں گزرنا پے گا. اللہ اکبر. کدی بیماریاں آن گیاں کدی دکھ آن گے کدی تکلیفاں آن گیاں کدی بندہ زندگی دے اندر اپنے آپ نو تنہا محسوس کرے گا. اللہ اکبر. کدی غربت دیکھنی پے گی کدی پیارے دیاں جدائیاں دیکھنیاں پین گیاں کدی لوگاں دیاں باتاں سننیاں پین گیاں. اے دین دا رستہ. اللہ اکبر. نبی پاک علیہ السلام اللہ ذوالجلال دی عبادت کر رہے ہیں. او میرے پیارے مسلمان بھائی اللہ اکبر کبیرہ. آج تو پیغمبر دا کلمہ پڑھنا ہے کوئی تینوں فرض نماز پڑھنے دی فرصت نہیں اور ادھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ ذوالجلال دی عبادت اس طرح کر دے رہے. کہنے والے نے بڑا پیارا نقشہ کھینچیا. اللہ اکبر. کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون. کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون. اللہ آکھے نہ جاگ اتنا خدا آکھے نہ جاگ اتنا عبادت اے ہو جئی ہوئے. اور بندہ مننے دے پھر منن دا مزہ آنا چاہیے. حضرات محبت دا حق ادا ہونا چاہیے. اللہ اکبر کبیرہ. او جڑے کنڈے سٹنے راہ وچ انہاں دیاں گٹھیڑیاں جاوے. جڑے کنڈے سٹنے راہ وچ انہاں دیاں گٹھیڑیاں جاوے. دعاواں نال بخشاوے. دعاواں نال بخشاوے. اور رحمت اے ہو جئی ہوئے. کہہ دے ہو امام الانبیاء نماز ادا کر رہے انہاں ظالمان نے جناب غلاظت دے نال بھری ہوئی ہوجری لے آ کے اوپر رکھ دیتی ہے. اللہ اکبر کبیرہ. اوے میرے پیغمبر دی ننھی لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا کسے نے خبراں دے دیتیاں اے فاطمہ اج ہر میں
مکہ دے اندر تیرے ابو دے نال سلوک کیتا گیا ہے تے بیٹیاں والے ہو تسی جان دے ہو نا اللہ ذو جلال نے بیٹیاں دی محبت کو جو وکھری بنائی ہوندی ہے اللہ اکبر انہاں دے کولوں برداشت نہیں ہوندا ماپیاں دا دکھ ماپیاں دی تکلیف دیکھ نہیں سکدیاں اتنی نازک مزاج ہوندیاں نے اللہ اکبر سیدہ فاطمہ نو تے اپنی ہوش نہیں رہی دوڑدیاں ہوئیاں جناب حرم دے اندر آئیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس حالت اور کیفیت نو دیکھیا فاطمہ دی آنکھاں دے وچوں آنسواں دی لڑی جاری ہو گئی آسمان دی طرف اپنے چہرے نو اٹھایا اے پروردگار عالم جی میرے ابو نے اج تک کسے نو تکلیف نہیں پہنچائی کسے دا دل نہیں دکھایا کسے دا حق نہیں ماریا کسے دے نال ظلم اور زیادتی نہیں کیتی پھر میرے ابو دے نال اس طرح دے سلوک کیوں کیتے جا رہے ہیں اللہ اکبر کبیرہ ہلے اپنے ننے ننے ہاتھاں دے نال اس ہوجری نو اتار رہیاں نے اللہ اکبر نالے روئی جا رہیاں نے حضرات پتہ نہیں اج کی بن گیا کیسا منظر بن گیا کہ رحمت للعالمین پیغمبر نے جدو سیدہ فاطمہ دے نکلے ہوئے آنسواں نو دیکھیا مشرکین مکہ دی اس گندی حرکت نو دیکھیا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بھی نام لے کے پرچہ دائر کر دیتا اللہ دی عدالت دے اندر بد دعا کر دی نام لے پتہ نہیں اج کی بڑھیا حالانکہ بڑیاں تکلیفاں برداشت کیتیاں لیکن بد دعا نہیں کی احد دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دندان مبارک شہید ہو گئے لوہے دیاں کڑیاں آپ دی پشانی مبارک کھب گئیاں خون دے فوارے نکلے آپ ایک گڑے دے اندر گر گئے لیکن بد دعا نہیں کی ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کہندیاں نے اللہ دے نبی تکلیفاں دے تانوں بڑیاں آئیاں لیکن جتنی تکلیف تانوں احد دے اندر آئی ہے شاید اتنی تکلیف تانوں زندگی دے اندر کدی نہ آئی ہے آپ فرماتے ہیں عائشہ واقعی احد والے دن میں نے بڑی تکلیف پہنچائی گئی لیکن عائشہ تو نہیں جانتی عائشہ تینوں نہیں پتا جتنا میں نے دکھ پہنچایا گیا ہے نا طائف دیاں گلیاں دے اندر جتنی میں نے تکلیف طائف دیاں گلیاں دے اندر طائف والے نے دیتی ہے اتنی تکلیف میں نے کبھی زندگی دے اندر نہیں آئی حضرات کی گل کی ہے نبی پاک علیہ السلام کا مفاد کی ہے آپ نے چاہیے کی ہے کیوں اتنی مارا کھا رہے ہیں کدی سوچے اتنے لمبے سفر پیدل سفر پھر مارا لوکاں دی گالاں اسی ایک بات کسی دی برداشت نہیں کر سکتے اللہ دی خاطر اسی ایک بات نہیں کسی دی برداشت کر سکتے نبی پاک علیہ السلام طائف دے اندر تے انتہا کر دیتی گئی آپ گئے نے آپ نے انہوں نے سرداروں جا کے اللہ ذو جلال دی توحید دسی اللہ اکبر کبیرہ انہوں نے توہین ہی کیتی ہے بدتمیزی کیتی آپ نے فرمایا اچھا اگر تسی میری بات نہیں مان دے تو پھر میں تانوں اگلی بات کہنا کہ تسی خاموش رہو میں باقی لوگاں نو عوام الناس نو جا کے اللہ دے دین دا ہوکا دینا اللہ دے دین دی دعوت پیش کرنا اگر کسی دی قسمت دے اندر ہدایت ہوئی تو میری بات نو مان لے گا تسی اتنی مینوں اجازت دے دیو نبی پاک علیہ السلام نکلے نے باہر گلیاں دے اندر انہاں نے جناب چوکاں چرستیاں دے اندر کھڑے ہونے والے آوارہ قسم دے نوجوان انہوں نے کیا اے ذرا آیا مکیوں چل کے تے ایک کہندا ہے ایک اللہ ہی سارا کچھ کرتا ہے اور کوئی بھی کچھ نہیں کر سکتا انہوں ذرا دسو اے اللہ دی دعوت دین واسطے آیا اللہ اکبر پتہ نہیں انہوں نے کیڑے الفاظ استعمال کیتے نبی پاک علیہ السلام دی توہین کرن لگے اے جناب اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک آدمی دے دروازے تے گئے ایک بندے کول گئے اج حضرات ذرا توجہ کرنا ساڈے ملک دے اندر لوگ جناب ووٹ لین واسطے لوکاں دی گلاں بھی سندے نے پیر بھی پکڑدے نے اللہ اکبر اپنی پگڑیاں پیراں تے رکھ دیندے ایک آدمی دے کول جاندے نے دنیا داری دے معاملات دے اندر بڑے تو بڑے عزت والا بندہ ایک چھوٹے آدمی دے کول جان واسطے تیار ہے اگر نہیں جان واسطے تیار تے اللہ دے دین واسطے کوئی بندہ نکلن واسطے تیار نہیں اللہ اکبر کبیرہ آج اسلام دی دعوت مسجد دی چار دیواری تک محدود ہو گئی کوئی بندہ اللہ ذو جلال دے دین دی طرف بلانے واسطے تیار نہیں سچائی دی دعوت نہیں دیندے حق دی دعوت نہیں دیندے
اللہ اکبر کبیرہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ کے دین دی دعوت دے رہے ہیں، لیکن حضرات ہویا کیے انہاں لوگوں نے جناب آوازاں کسنیاں شروع کر دی دیاں، بھوٹیں کرنی شروع کر دی تھی. کوئی ادھروں آواز مار رہا ہے، کوئی ادھروں آواز مار رہا ہے. اللہ اکبر. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں دیاں باتاں دی پرواہ نہیں کی تھی. جو بندہ کم اللہ دے دین دی خاطر کردا ہوئے اور اللہ ذل جلال دی رضا چاہندا ہوئے، پھر ایسیاں باتاں دی پرواہ نہیں کردا، کیونکہ اسی اجر بھی اللہ ذل جلال دے کولوں لینا. اللہ اکبر. حضرات ذرا غور کرنا میری بات دے اوپر. بات پھر ایتھے ختم نہیں ہوئی. انہاں وچوں ایک ظالم نے ایک پتھر اٹھایا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرف اچھال دیتا. بس او دے پتھر مارن دی دیر سی کہ نہ سارے لڑکیاں نے، انہاں سارے اوباشاں نے جناب گلیاں دے وچوں پتھر لبنے شروع کر دیتے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مارنے شروع کر دیتے. اللہ اکبر کبیرہ. حضرات پیغمبر رحمت للعالمین دا جسم مبارک لہو لوہان ہو گیا اللہ دے دین دی خاطر. نبی پاک نو ماریا جا رہا ہے. کوئی گجرات دے اندر رہنے والے رب ذوالجلال دی قسم ہے اج پیغمبر دا نام لے کے کمائیاں کرنیاں بڑیاں آسان نے، پیغمبر دے عشق دے نعرے مارنے بڑے آسان نے، لیکن اللہ دے دین دی خاطر وہ گلیاں دے اندر پتھر کھانے بڑے مشکل نے. گلیاں بازاراں دے اندر اللہ دے دین دی خاطر لوگاں دیاں باتاں سننیاں بڑیاں مشکل نے. یہ ماری جا رہے نے، ماری جا رہے نے. اللہ اکبر. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے ہو لوگوں حتیٰ کہ میں نہال ہو کے زمین تے بیٹھ گیا، انہاں نے میرے دونوں بازواں تو پکڑیا اور اٹھا کے مینوں کہنے لگے اوے اٹھدا کیوں نہیں، ہن اپنے رب نو بلاندا کیوں نہیں، اوے کتے چلا گیا تیرا رب. اللہ اکبر کبیرہ. حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام پھر بھی اللہ دی توحید دی طرف لوگاں نو بلا رہے ہو. لوگوں میں تہاڈا خیر خواہ بن کے آیا، میں تہاڈا ہمدرد بن کے آیا، میں تانوں جہنم تو بچان واسطے آیا، میں اللہ ذل جلال دے نال جوڑن واسطے آیا. اور اللہ ذل جلال دے نال پیغمبر دا تعلق کتنا مضبوط اور گہرا ہے. تائیں تے کہن والا پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دے اس بات کی ترجمانی اپنے انداز دے نال کردا ہے. نام تیرا لے لے کر اللہ
کھانے پہ. اللہ اکبر کبیرہ. مسلسل پتھروں کی بارش ہوتی رہی. خون آپ دے جناب نالین مبارک دے اندر جم گیا. آپ کو ایک باغ دے اندر پناہ لینی پئی. اوتھے آپ تھوڑی دیر واسطے جناب اللہ اکبر ٹھہر گئے. ایک غلام آیا اداس نامی, انہیں جناب ترس کھا کے پھلا کا کچھ رس نبی پاک علیہ السلام کے سامنے پیش کیتا. آپ نے بسم اللہ پڑھ کے نوش کیتا. اے حیران ہو گیا, تسی کون ہو؟ آپ فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا رسول ہاں. میں مکہ المکرمہ تو آیا, اللہ دے دین دی تبلیغ کرنے واسطے آیا, اللہ دے دین دی دعوت دینے واسطے آیا, اور میری قوم نے میرے نال سلوک کیتا ہے. اللہ اکبر. آقا فرماتے نے تو کون ہے؟ کہتا جی میں جنابے میں اللہ اکبر نینوا شہر دے وچوں تعلق رکھنا. اللہ اکبر. آپ فرماتے ہیں دا مطلب ہے تو جناب یونس علیہ السلام دے علاقے دے وچ تعلق رکھنا ہے. کہتا جی تسی یونس نو کیویں جاندے ہو؟ آپ نے فرمایا وہ بھی اللہ دے نبی سن, میں بھی اللہ دا نبی ہاں, وہ میرے بھائی سن. اللہ پھر نے نبی پاک علیہ السلام دا احترام کیتا. کائنات دے امام اس پاک دے وچوں نکلے نا. اللہ اکبر کبیرہ. صاحب رحیق المختوم نے لکھیا ہے, ابن حشام نے لکھیا ہے, اللہ اکبر رحمت للعالمین نے لکھیا ہے, علامہ شبلی نعمانی نے سیرت النبی دے اندر لکھیا ہے, سیرت نگارہ نے لکھیا ہے. کائنات دے امام جس وقت اس باغ کو باہر نکلے نا کرنے منازل تے پہنچے. اللہ اکبر. آپ نے آسمان کی طرف اپنے چہرے کو اٹھایا, آپ کو بدل نظر آئے, اور بدلوں میں جناب جبریل علیہ السلام کا چہرہ نظر آیا. اللہ اکبر کبیرہ. ایسے عالم دے اندر جدو قریب الوطنی اور قریب التیاری دے اندر ایک انسان دے اوپر ظلم دے پہاڑ توڑ دیتے جان, تے اچانک وہ دے سامنے وہ دا کوئی پیارا نظر آ جائے, محبوب نظر آ جائے, اور رات پھر اکھاں دے ڈولی پہ دیاں نے نا, بندہ جذباتی کیفیت دے اندر تے آئی جاتا ہے نا. کائنات دے امام دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے. حضرت جبریل علیہ السلام نو دیکھ کے جناب جبریل بھی بڑے غصے دی حالت دے اندر نے. اے اللہ دے پاک پیغمبر جی, اے سونے پیغمبر جی, مالک کائنات نے سارا منظر دیکھ لیا ہے. اللہ جلال نے میرے نال فرشتے روانہ کیتے نے, اے فرشتے تواڈے نال گل کرنی چاہ رہے نے. پھر آوازاں آنیاں شروع ہو گئیاں. ایک فرشتہ کہندا اللہ دے نبی جی بس حکم دین دی دیر ہے. اللہ اکبر. ادھر تسی اپنی مبارک زبان دے وچوں الفاظ کڈو گے, ادھر میں دو پہاڑاں دے درمیان اس بستی کو اس طرح پی کے رکھ دواں. اللہ اکبر. جی میں سرما پی کے رکھی دا ہے. ایک کہندا میں جناب ہوا والا فرشتہ بولیا, اے اللہ دے پاک پیغمبر جی تسی آرڈر فرماؤ نا. اس طرح میں ہوا دے نال اٹھا کے پہاڑاں دے نال مارا, جس طرح آگ اور سمود دے نال سلوک کیتا گیا سی. اللہ اکبر کبیرہ. حضرات فیصلے دیاں گھڑیاں آن پہنچیاں نے, فرشتے عذاب واسطے بالکل تیار نے, سارے ملائکہ دی جماعت غصے دی حالت دے اندر نے. اوے پیغمبر جڑا دنیا دے نال خیر خی کرنے والا, جڑا لوگاں نو جہنم تو بچان والا, اللہ دے دین دی طرف بلان والا, اللہ دے نال تعلق نو جوڑن والا, اس پیغمبر دے نال اس طرح بے رحمی دے نال سلوک کیتا گیا کہ ظلم دے پہاڑ توڑ دیتے گئے. اللہ اکبر کبیرہ. حضرات میں سوال تسا احباب دے کولوں کرنا چاہ رہا, اگر ایسے عالم دے اندر جدو بندے دا یہ خون نکلنا بند نہ ہویا ہوئے, بندے دے اوپر ظلم بھی کیتا گیا ہوئے, ناجائز انہوں ماریا گیا ہوئے, اور ایسے عالم دے اندر اس انسان نو اختیار بھی مل جائے کہ تو اپنے مجرم دے نال, اللہ اکبر, اپنے جنہیں تیرے نال زیادتی کی دیئے وہ دے نال تو سلوک کی کرنا ہے. اللہ اکبر. حضرات پھر اسی وہ دے نال کی سلوک کرانگے, اسی تے جناب پھر بدلے لین دی انتہا تک پہنچ جاؤں گے. لیکن کائنات دے امام نے ایسے عالم دے اندر تو آپ دا جسم بھی زخمی ہے, آپ دا دل بھی زخمی ہے, ایسے عالم دے اندر اجے جناب زخم ٹھنڈے نہیں ہوئے, اجے خون نکلنا بند نہیں ہویا. کائنات دے امام کچھ بھی الفاظ اپنی زبان دے وچوں ادا کر سکتے سن, لیکن میں قربان جاواں وہ لوگوں اٹھاؤ حدیث دیاں کتاباں. اللہ اکبر. ہمیشہ مسکران والا پیغمبر اس مقام تے بھی ایسی حالت دے اندر بھی جناب جبریل علیہ السلام نے مخاطب کر کے آقا فرماتے ہیں جبریل لم ابعث لسانا, میں لوگاں دے اوپر لعنت کرنے واسطے نہیں آیا, میں لوگاں دے متعلق اس طرح دنیا نو تباہ و برباد کرانے واسطے نہیں آیا. انہوں نے میرے نال سلوک تے بہت برا کیتا ہے. اللہ اکبر. لیکن تسی نہیں جاندے ولیکن جعلنی اللہ رحمتاً, اور
लिल आलमीन पैगंबर दे अल्लाह अकबर कॉन्फ्रेंस प्रोग्राम दे अंदर आने वाले हो कायनात दे इमाम ने फरमाया अल्लाह जुल जलाल ने मैनू रहमत बना के भेजा है वलाकिन जअलनी अल्लाह रहमतन ए जिब्रील आज अल्लाह मेरी हर बात कबूल करेगा जी अल्लाह ने पैगंबर तुसी अपनी जुबान दे विचों अल्फाज कढो अल्लाह कबूल करेंगे अल्लाह अकबर कबीरा आका फरमांदे ने अगर मेरा अल्लाह आज मेरी बद्दुआ नु रद्द नहीं करता तो फिर मेरे अल्लाह मेरी दुआ नु भी रद्द नहीं करेंगे अल्लाह अकबर कबीरा ओ परवरदिगार आलम अगर इन्हां तबाह कर सकदा है मेरा अल्लाह इन्हां हिदायत भी दे सकदा है ओ परवरदिगार इन्हां हिदायत भी दे सकदा है ना अल्लाह अकबर मैं कुर्बान जावां उस पैगंबर दी इज्जत और अजमत दे उतो मालिक कायनात ने कितना मुकाम अता फरमाया कुछ आलम तरानी कुछ आशान असरा कुछ दश्ते ऐमन कुछ नूर अदना कुछ तूर सीना कुछ फलके आला कुछ सहरे अहमद कुछ सहरे मूसा यहाँ चरख नीली है दरिया नहीं है अता में सखा में नियम में करम में गुलिस्तान में सहारा में जन्नत में यम में गलीसा में आतश कदा में जमीन पे फलक पे हरम में अरब में अजम में कहाँ आपका बोल वाला नहीं है अल्लाह अकबर और मेरा पैगंबर इस दुनिया से रहमत के में बन के आया मोहब्बत के यूं जिसने दरिया बहाए दिल उनका भी छीना जो सर लेने आए यूं बंदा नवाजी के जौहर दिखाए कि खुद खाए जौ और जवाहिर लुटाए वो खुशी अपनी गैरों के गम में भुला दी दिया दर्द जिसने उसे भी दुआ दी कह दो एक बारी अल्लाह अकबर मेरा पैगंबर रहमत बन के आया है सारी कायनात वास्ते या मेरे मुसलमानों भाई इसे वास्ते अल्लाह जुल जलाल दा कुरान ऐलान करदा है या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदा शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाह नबी पाक अलैहिस्सलाम ने बद्दुआ फरमा दी थी नबी पाक अलैहिस्सलाम बद्दुआ कर दी थी पता नहीं कायनात में इमाम इतना गुस्सा अल्लाह अकबर कबीरा पत्थर खाने वाले पैगंबर ने अल्लाह अकबर हजरात बद्दुआ ने की थी लेकिन नबी पाक अलैहिस्सलाम ने अल्लाह अकबर मेरे मुसलमान भाई जरा गौर करना आज पता नहीं की होया कायनात के इमाम ने बद्दुआ कर दी थी ये नाम लेके अल्लाह अकबर इधर मुशरिकीन मक्का भी इन्होंने बैतुल्लाह का गिलाफ पकड़ लिया है और अल्लाह जुल जलाल नु की कहे मुशरिक खुद अल्लाह जुल जलाल नु मुखातब करके की कहते ने ए अल्लाह जी अगर ये तेरा पैगंबर सच्चा है अल्लाह अकबर ए अल्लाह अगर तेरा ये सच्चा पैगंबर है फिर साडी अना दा मसला है असि इनु नबी नहीं मनना अल्लाह सी नहीं मनना इनु नबी अल्लाह सी खुद अपने अंजाम दी बद्दुआ करने आ फअमतिर अलैना हिजारतम मिनस समाई अफितना बिअज़ाबिन अलीम अल्लाह अकबर ए अल्लाह जी साडे ऊपर पत्थरां दी बारिश नाज़िल कर दे या सानू दर्दनाक अज़ाब दे अंदर मुब्तला कर दे इधर मुशरिकीन मक्का ने भी अपने वास्ते बद्दुआ कर ली है नबी पाक अलैहिस्सलाम ने भी बद्दुआ कर ली है उनते गल बाकी कोई नहीं रह गई लेकिन अल्लाह जुल जलाल ने फिर भी अज़ाब नाज़िल कीता नहीं कीता क्यों नहीं कीता अल्लाह ने कुरान के अंदर वजह बयान कर दी थी अल्लाह अकबर अल्लाह मालिक कायनात ने फरमाया निशाने की इबरत बना के रख देंदा अल्लाह अकबर कबीरा ये मेरे महबूब पैगंबर एक किवें हो सकदा है
मा कान अल्लाहु लियुअज़्ज़िबहुम व अंत फीहिम। ए अज़ाब तो अबू जहल, उतबा, शैबा, वलीद, उकबा बिन अबी मुईद, ये सारे जालिम फौरी अज़ाब तो इस वास्ते बच गए क्योंकि मेरे सोनिया अंत फीहिम, तू इन्हां दे विच मौजूद है, तू मौजूद है। अल्लाहु अकबर, मेरा कैसा पैगंबर, अल्लाहु अकबर। दुनिया दे अंदर जिंदगी गुजारने वालों, सोना सजदे पैंदा सी, सोना सजदे पैंदा सी। उम्मत मेरी बख्शी अल्लाह, सोना रो रो कहंदा सी। एक बारी फिर कह दियो, मैं तेरी मन लइए रब आखे, मैं तेरी मन लइए रब आखे। उम्मत तेरी होवेगी विच जन्नत दे हर पासे। अल्लाहु अकबर कबीरा। हज़रात में उस पैगंबर दी इज्जत और अज़मत तो कुर्बान जावा। ए मेरे महबूब पैगंबर जी, मैं अज़ाब दे अंदर मुब्तला इस वास्ते नहीं करना व अंत फीहिम कि तुसी इन्हां दे दरमियान मौजूद हो। और मेरा असूल की है कि जिथे रहमत होए उथे अज़ाब आउंदा, उथे अज़ाब नहीं आउंदा। मेरा पैगंबर सारी कायनात वास्ते रहमत बन के आए। और अल्लाह दी जलाल दी कसम है, मुसलमान भाईओ, तुसी पैगंबर दी जात नूं ते रहमत मनदे हो, लेकिन साडा किरदार दसदा है कि असीं पैगंबर दी बात नूं अपने वास्ते नजात नहीं समझदे, पैगंबर दी बात नूं अपने वास्ते बाइस रहमत और बरकत नहीं समझदे। अल्लाहु अकबर कबीरा। असीं अज दुनिया दे जाहिल और गवार किस्म दे बंदे दी बात दे ऊपर यकीन कर लैंदे आ, लेकिन पैगंबर दे फरमान नूं अहमियत नहीं देंदे। अगर असीं नबी दे फरमान नूं अहमियत देंदे होईए, अगर साडे नजदीक साडा दिल गवाही देंदा होए, अल्लाह दुल जलाल दी कसम है, ओए सामने अगर तबाही भी नजर आ रही है, फिर भी खैर पैगंबर दे फरमान नूं मनन दे नाल है। अल्लाहु अकबर। फिर भी बरकत और रहमत नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी इताअत गुजारी दे नाल है। अल्लाह दी कसम है, कदी भी तू पैगंबर दी नाफरमानियां ना करे। अल्लाहु अकबर। हज़रात, कितने अफसोस दी बात है, आज इंडिया दे विचों एक सिख आउंदा है, वो आके अपनी करतारपुर दी राहदारी खलवाउंदा है, वो आके जदों सहाफियां दे नाल गुफ्तगू करदा है, वो आके जदों जनाब वजीर आज़म पाकिस्तान दी महफिल दे अंदर बैठदा है, अल्लाहु अकबर कबीरा, वो जदों आके अल्लाहु अकबर, वो जदों आके हज़रात अपने मुल्क दी बात करदा है, ते तू एक छोटे जे बच्चे दे कोलों पुछ ला, हज़ारां नौजवानां हज़ारां लोकां दे विच सिख केड़ा है, एक मासूम बच्चा भी उंगली रख देगा ओदी तस्वीर दे ऊपर, क्योंकि अपने गुरु दी सुन्नत दे मुताबिक अल्लाहु अकबर उन्हें पगड़ी मखसूस पहनी है। वो भी ते जदीद दौर दे अंदर जिंदगी गुजार रहा है, और वो भी दुनिया दे जदीद तकादे नजर आउंदे ने। अल्लाहु अकबर, साडे नालों ज्यादा मॉडर्न जिंदगी गुजार रहे ने। हज़रात, उन्हें अपने गुरु दी सुन्नत दे मुताबिक वो किसी भी महकमे दे अंदर होए, वो खेल दा खिलाड़ी क्यों ना होए, हज़रात उन्हें अपनी एक निशानी जरूर रखी है। वो अपने गुरु दी सुन्नत के मुताबिक दाढ़ी भी रखते हैं, ओदी पगड़ी भी पहनते हैं, वो अपनी पंजाबी जुबान भी बोलते हैं। अल्लाहु अकबर कबीरा। हज़रात, फिर पूरी रियासत इंडिया की ओदी मुखालफत कर दी है, वो पूरी रियासत के सामने डट के खड़ा हो जाता है कि मेरे मजहबी मुकाम के रस्ते खुल रहे हैं, तुहानू की तकलीफ है, वो सारी रियासत के मुकाबले के सामने खड़ा हो जाता है। लेकिन अज के मुसलमान तो देख, अल्लाहु अकबर कबीरा, और इतनी पैगंबर की मुखालफत करता हुआ यहूद हनूद नजर नहीं आएगा, जितनी नबी दे फरामीन की मुखालफत करता हुआ अज का मुसलमान नौजवान नजर आएगा। हज़रात, रब्बे दुल जलाल दी कसम है, साडे वास्ते टुक मरन का मकाम उस दिन बन गया जिस दिन मुसलमान बच्चियां ने इस्लामाबाद दी गलियां दे अंदर कतबे उठा के बाहर निकलियां, और उन्हां कतबियां दे ऊपर ऐसे हया बाख्ता अल्फाज लिखे सन, मेरा जिस्म मेरी मर्जी। अल्लाहु अकबर। अब पर्दा जेड़ा है ये मर्द दियां अखां दे अगे बन दवो, और ऐसियां गल्लां कि जनाब कोई बंदा अपनी निजी मजलिस दे अंदर उन्हां बातां नूं दोहरा भी नहीं सकदा, कोई इज्जत वाला बंदा उन्हां दा नाम भी नहीं ले सकदा। इतनी बेबाकी, इतनी जुर्रत, पैगंबर दी मुखालफत, दीन दी मुखालफत, अल्लाह दे दीन दी मुखालफत। तू ते अल्लाह दे दीन दा दाईस है,
تو تے اللہ دے دین دا مبلغ سے تو تے پیغمبر دا نوکر اور سپاہی سے اللہ اکبر کبیرہ اوے تو تے اسلام دا دفاع کرنے والا سے لیکن تیرے دماغ دے اندر اتنی گندگی اور اتنی غلاظت کی نے بھر دی تھی کہ تو خود ہی پیغمبر دا دشمن سب تو بڑا بن گیا اللہ اکبر کبیرہ اوے آپ میرے مسلمان بھائی رب ذوالجلال دی قسم اٹھا کے دینا جناب تاریخ اٹھا کے دیکھ لے نبی دی ذات بھی باعث رحمت ہے پیغمبر دی بات بھی باعث رحمت ہے اور جنہ لوگوں نے اپنی زندگی نو پیغمبر دی ذات اور بات دے نال جوڑ لیا اللہ دی قسم ہے انہاں دی اخیر بڑی اچھی ہوئی اللہ ذوالجلال نے انہاں دے خاتمے بڑے بہتر کیتے اللہ ذوالجلال نے انہاں نو عزتاں دے نال نواز دیتا جنہاں نے پیغمبر دی ذات اور بات دے نال اپنے آپ نو جوڑیا مالک کائنات نے اپنی رضا دے سرٹیفکیٹ عطا فرما دیتے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ پیغمبر دی مخالفت کر کے کتنا کو سکھ پا لے آئی پیغمبر دی مخالفت کر کے کتنی کو چین والی زندگی گزار رہے آئے ہر آن والا دن پریشانیاں ود تو ود لے کے آ رہے آئے اللہ اکبر اللہ جلال دی قسم ہے سکیاں روٹیاں کھانے والے اپنے سروں دے تھلے اٹاں رکھن والے اللہ اکبر کھجوراں دے تھلے آرام کرنے والے وہ اس طرح بے باک ہو کے لیٹ دے سن کہ کیسو کسرا دے شیر دل جرنیل اپنی پچھاراں دے اندر اور ریشم دے بستریاں دے اوپر ادھر نام لیندے سن دے لفظ تاری ہو جاندے سن اللہ اکبر کبیرہ جنہاں لوگوں نے پیغمبر دے نال وفا کی ہے اللہ ذوالجلال نے دنیا بھی بڑی ٹھاٹ والی عطا فرمائی اور قیامت والے دن بھی اللہ ذوالجلال عزت عطا فرمان گے اوے دنیا ایسی جا اج بھی تو لندن دے اندر چلا جا اللہ اکبر عمر لاس تینوں انہاں دیاں قانون دیاں کتاباں دے اندر نظر آن گے اج بھی تو چلا جا برنارڈ شاہ جی دے متعلق کیاسیو لوگو اگر دوسرا عمر دنیا تے پیدا ہو جاندہ اسلام تو علاوہ کوئی مدد نظر نہ ہوندہ اللہ اکبر کیسی وہ زندگی گزار کے گئے اتنی جرت والی اتنی بے باکی والی کہ کائنات دے امام نے فرمایا وہ لوگو عمر جس رستے دے وچوں گزر جائے شیطان اپنا رستہ بدل دائے اے ہے یک رنگی جدن اللہ لئی پھر دنیا دی کوئی چیز رکاوٹ نہیں بن سکی ساڑھے اندر تہرا معیار بہت زیادہ ہے ساڑھی زبان کچھ ہور گندی ہے عمل کچھ ہور گندہ ہے اللہ اکبر کبیرہ اوہ آج بھی مالک کائنات دا تیرنا وعدہ ہی ہو میرے بھائی انہوں مسجد دی آواز سمجھ کے معمولی نہ سمجھی انہوں ممبر محراب دی آواز سمجھ کے دوسرے کنوں کٹنا دیں اللہ ذوالجلال دے آج بھی وعدے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ کوئی کہہ دے ہو مِنَ النَّبِيِّينَ وَصِدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا آئیے پھر میں بات مکمل کر دیا اللہ اکبر اس بات دی دعوت دے دیا ہویا جے کر نہیں دیدار مدینے والے دا جے کر نہیں دیدار مدینے والے دا خواہش ہے نا سارے دی انشاءاللہ ہاتھ کھڑا کر کے دسو جی دی خواہش ہے سارے محبت والے جے کر نہیں پھر تھوڑا یہ نا میرے نال بولے جے والے دا کہہ چھڑے رہے بس انہاں کو بول چھڑے رہے باقی جوڑ توڑ میں آپ ہی کرنا جے کر نہیں دیدار مدینے والے دا پھر بن جاتا بے ادار
حبدار مدینے والے دا، ہر کوئی حبدار مدینے والے دا۔ اور میں قربان جاواں اپنے پیغمبر دی عزت اور عظمت تو، اللہ اکبر کبیرہ۔ لیندے چڑھ دے تے دکھن پربت سب تھاواں، لیندے چڑھ دے تے دکھن پربت سب تھاواں، ہر پاسے پرچار مدینے والے دا، ہر پاسے پرچار مدینے والے دا۔ سارے نہیں بول دے ہو بن جاتا بے ادار مدینے والے دا۔ اللہ اکبر۔ اور پوچھو انہاں لوگوں دے کولوں جڑے اتوں ہو کے آئے نے، اللہ اکبر، مدینہ مکہ مدینہ، اللہ سارے نو مکہ مدینہ بخال مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، جتھے پھردا رہیا لوگو کونین دوالی ہے، مکے دی انہی گلیوں سونے دی انہی ڈلیوں، مدینے دی انہی گلیوں سونے دی انہی ڈلیوں۔ تساں رج رج تکے آئے جدی کملی کالی ہے، مکہ شہر نرالا ہے، مدینہ برکتاں والا ہے، مکہ شہر نرالا ہے، مدینہ برکتاں والا ہے۔ دعا شہراں دی رب سونے کیتی خود رکھوالی ہے۔ اور بڑی پیاری بات کی کہ جناب کہنے والا کہہ گیا، صدیق فاروق نرالے نے پھول خوشبو والے نے، صدیق فاروق نرالے نے پھول خوشبو والے نے، انہاں پھلاں وچ سوتا ہے سونا باغ دمالی ہے۔ میں حکم کی تعمیل کر دوں، وقت کافی ہو گیا، چک پنڈی بھی پہنچ رہے ہیں انشاءاللہ، اوتھے بھی گفتگو ہوئے گی۔ چنگی مندی ہوئے سجنا کولوں تے سو سو وار ہو جاندی، اوے یار یاران دا گلا نہیں کر دے، تے اصل فرید جنان
پنچھی گرانو آئے او نہیں آمدے پھر محمد تے موت جنانو لے جائے سنگت دے ویکھے تے آخر وتھاں پئیاں او جنہاں دے بن ایک پل نہیں سریندے او شکلاں یاد نہ رہی